گلابو۔ اوہ دیکھاں گلابو نوں، گلابو۔ کی تھا؟ او بلال، آنا تے کی حالت بنائی ودا ایں؟ پاگل تاں نہیں ہو گیا؟ سائیڈ پر، گند کی چائی ودا؟ گلابو۔ گلابو۔ اوئے گلابو کی تیرے جوڑاں بہہ گیا؟ چولا لاہ نا، سدھا کر کے پا۔ لاہ جلدی کر۔ 1 منٹ گل سنے نا، میں کن دے مرساں۔ چولا لاہ۔ گلابو۔ گلابو تے میں لے جاندا، مینوں دا۔ اے میں چولا پا تے میں گلابو لے جاندا۔ جلدی کر۔ انج نہیں، سدھا کر کے پاویں نا۔ انج سدھا کر۔ ہن تینوں گلابو والا لے جانا اے۔ گلابو نال پرنیونا اے۔ گلابو۔ تینوں میں گلابو نال بڑا پرنیندا۔ سوہنا لگدا۔ بہت سوہنا لگدا پیا اے۔ آ پا سدھا کر کے۔ گلابو۔ گلی جیا لیک لوائی اے۔ او سدھا کر کے پا۔ اٹھ، اٹھ دا۔ سدھا کر کے پا۔ گلابو۔ چل سدھا کر کے پا۔ ایہہ پا۔ گلابو وال وی تے میں لے جانا۔ گلابو۔ آ وی پا۔ آ وچوں کڈھ، ماں وچ کی گت لئی اے، کڈھ باہر۔ گلابو دا وڈا عاشق تے ویکھ۔ گلابو۔ سدھا۔ مڑ۔ سدھا کھڑا۔ سدھا۔ پا، پا۔ ہتھ، ہتھ، ہتھ تک رہندا سدھا۔ چلو تا، اٹھی تا۔ تینوں والا میری گل سن، تینوں میں لے جانا اج گلابو والو۔ چولا سدھا کر کے پا۔ سوہنا بن، ہن تے بابو بن کے جا۔ ہن پتہ لگیا، بیڑا دے، بیڑا۔ آ دے مینوں بیڑا والا دے۔ او لعنت آ، بیڑا دیونا وی مینوں پٹ تے نوں دیونا۔ اے بیڑا انج طرح بھیڑ ہو۔ آ بھیڑ انج طرح۔ توں پٹ کے ہی دے چھوڑیا۔ جلدی کر۔ آ اترا بٹن وی دے۔ مینوں گلابو۔ آ تینوں گلابو وال میں لے جاونا ہن، چل۔ گلابو۔ ایتھے اک پیر ہو، کالے خان ہو۔ اوندے کول تے میں لے جاندا۔ اوندے کول تے لائی وی نہ تویت ہو۔ تے مڑ گلابو جیہڑی اے نا، تیرے مگر آمسی ویکھیں۔ بڑا بندہ وی بن جا، چل ای میں تے لے جاواں ہوندا۔ آ جا، آ جا، پیر بیٹھا اے۔ تے پیر تے جا کے گوڈی ہتھ لانا، ٹھیک اے نا؟ اوئے، او بدتمیز آ۔ او سدھا ہے نا۔ تے میں تے گوڈی ہتھ لانے پیر۔ بابا جی بچے تو۔ آ جاؤ، آ جاؤ۔ سدھے ہو نا۔ گوڈی ہتھ نہ لا۔ گوڈے بنھو نہیں۔ پیر دا تحفہ ڈھا چھڈیا نے۔ بہہ جا، بہہ جا ایتھے۔ پیر دا تاج۔ سدھے ہو نا جی۔ پیر دا تاج کدے کتے نے؟ ہن اس کول تویت ہی کائنی۔ تویت بڑا۔ اوہدا تاج ڈھا چھڈے، اس کول تویت ہی نہیں۔ راتی میں کہ پیر آرام دے۔ اینوں کدے لے کے آ گیا، کملے جیہے۔ ہن کوئی نہیں، سدھا ہو جا۔ ہن لینا تو میں پاوا سرے مرساں۔ آرام دے با۔ پیر جلال چ آ گیا نا۔ بابا جی۔ اوئے، بدتمیز۔ آ پر لا جا کملے نوں۔ میری گل سنو پیر جی، جیہڑا اے نا ایہہ بندہ، ایہہ اک اے تے ساڈے تھے نی چھوہر گلابو۔ اچھا۔ اوندا ناں 24 گھنٹے لئی رکھدا اے، کہ پاگل ہو گیا اے۔ صحیح سمجھ لگ، اوئے۔ پچھے جا، اوئے، پچھے جا۔ میرا کہنا ہو گیا نہیں۔ بدتمیز اے، تینوں میں پچھے، میں گل کردا نہیں وچ۔ جیویں جان دیو جے شیخ سو میں کرن نوں تیار ہاں۔ او پیر دی پہلے کاوڑ ٹھڈی کرن دے۔ اچھا۔ ایہہ وی لگدا اے وی ٹھڈی ہو جاندی اے۔ تو بدتمیز آ۔ نہیں، میں پیر نال انج کریندا۔ نہیں کرنی۔ تے بابا جی ہن تیرا کوئی حل کر لیندے۔ بابا جی، ہن ایندا اوئے، اے گل سن، اینوں قابو کر اوتھے وچ۔ اینوں قابو کرو نا، میں ادھر سائیڈ تے آ جاندا۔ بے شک جاندا نے، میں گلا کے دیونا نے۔ مسئلہ کی اے، مسئلہ؟ اینوں قابو کر، اینوں قابو کرو نا۔ ایتھے بہو۔ بولو، بولو۔ اینوں قابو کرو، قابو ہے، سوٹ نہیں لبھا۔ آرام نال بہو، آرام نال، آرام نال بہو۔ ایندا کوئی حل ہے؟ ہلا۔ ہن میں گل دس کی کی کوئی نہیں، سانوں تاں سدھی رستہ آپے پچھے جیہڑا کرنا ہے، تسی بہتر جاندے ہو۔ سانوں تاں جیہڑی شے لبھدی سی کٹ دتا۔ تکڑے ہو، تکڑے ہو۔ جی، چنگا تساں لایا۔ اچھا، ٹھہرو، ٹھہرو۔ اچھا۔ 1 منٹ، 1 منٹ ہی ہو جا، میں، 1 منٹ ہی ہو جا۔ اویں آندا پیا ایسے بندے پورا ٹھیک ہے۔ تے میں وکھرے لا جانا۔ چلے تے لا جاؤ۔ ہاں، چلے دا لا جاؤ۔ دم پڑھنا۔ دم پڑھنا واسطے۔ تسی مڑو راجا ان کو لے جاؤ۔ نہیں، نہیں، تاج رہن دے۔ تاج دی کائی لوڑ، تاج رکھ۔ پیر جا کے تاج نہیں لے۔ گلابو۔ گلابو۔ ایہہ میری ہن گل سنا، سوٹ پیندا تے میرے کول۔ گلابو۔ گلابو، ایہہ میری گل سن۔ گلابو۔ ایہہ میرے ول ویکھ۔ آ سوٹ پیندا تے۔ گلابو۔ ایہہ میں تیرے تے بنھ چھڈنا، مڑ تینوں گلابو بڑی ڈھی جاسی۔ گلابو۔ جیہڑی گل ہے، میں صحیح صحیح چا دس۔ جے توں میں گل صحیح نہ دسی، آ جیہڑی رنگلی متار ہے، ایہہ تیرے تے میں بنھ، ایہہ توں میرے ول ویکھ، ڈرامے نہ کر، مینوں پتہ لگ گیا جیہڑے گلابو گلابو توں لائی ہوئی۔ ہاں، گل دس۔ میرے نا بھرا نا شادی نہیں کردا۔ تیرا بھرا تیری شادی نہیں پیا کریندا؟ مینوں گلابو نال بہوں پیار ہے۔ ہاں لا۔ مینوں ککلاں دے وچ، منڈیاں دے وچ، پٹھیاں دے وچ اوہ نظر۔ نظر آندی ہے۔ چلو ٹھیک ہے، انج کر۔ ہن توں میں گل دسی ہے صحیح۔ تے ہن توں جیہڑی ہے نا، میں تیرا کم ضرور کریساں۔ ٹھیک ہے؟ گلابو۔ اے میرے نال نہ ڈرامے کر، مینوں تاں ہن پتہ لگ گیا۔ انہاں دے نال اے ڈرامے کرنے نیں۔ اور باجے۔ نا تیرا پیر کی کریندا ہے؟ ٹینشن نہ لو، پیر بڑا پہنچیا ہویا۔ آ تے گئے۔ گھول دے ہم نے۔ کہنا۔ ہن صحیح ہو گیا۔ ہن ٹھیک ہے۔ اک منٹ، میں چیک کراں دے۔ پیر نوں سیک۔ کی بنے اس تے؟ صحیح ہویا بیٹھا ہے۔ ہن تیرا بھرا گھل گیا۔ اچھا، بڑی پہنچی ہوئی، توں تاں مڑ سرکار نکلی ہے۔ بندہ بن پا۔ لا جا ہن۔ اگے سیک، ہاں۔ اچھا۔ ہن چور صحیح ہو جاسی۔ اچھا۔ بھائی جی، ست بکرے۔ ایہہ بھلا بکریاں دی صحت نوں رکھ لیندا۔ پہنچے ہوئے پیر ہن او۔ اچھا، اچھا۔ صحیح کراونے کہ ایویں لا جاونے؟ اچھا، ٹھیک ہے، چلو۔ ٹھیک ہے۔ اچھا۔ پہلے تاں لاونے نہیں او۔ اچھا۔ ہن 18 کالے مرغے ہونے۔ اتنے میں کدوں آواں، ہک دری تے خیر ہے، بندہ کدوں چوری کر لیندا ہے۔ پہلے لے آونے تاں دم پڑنا ہے۔ ٹھیک۔ اچھا۔ کتنے آکھے نو؟ 18۔ 18، اچھا۔ اچھا، او لایا۔ اچھا۔ تے ایہدا جیہڑا علاج ہو جاسی۔ ہو جاسی ٹھیک۔ بالا ہے، منٹاں سیکنڈاں۔ چلو، میں لا آمدا، توں ٹینشن نہ لاؤ۔ فی الحال میں کدوں لا آمدا ہک کو۔ ہاں۔ اینوں کوئی صحیح کر چھوڑو۔ بقایا میں دیساں، توں سارا بورڈ صحیح کریا ہے۔ جدوں لین تے سارے گلابو انجل آپے بھج کے آ جاسی۔ گلابو ایہدے گلابو دا کی رولا ہے؟ ہن یار، او میں چلے دے وچ بہہ کے تے حساب کتاب کرنا تے تاں سمجھ آونی ہے۔ گلابو شلابو جیہڑی وی ہے تے تساں صحیح لینا، رولا کی ہووے؟ میں نے صحیح خنزیر چاہیدا۔ مال منی جے لبھدی شے کٹ دھردا ہے، ماں نوں کٹ دھردا نا گلابو، گلابو۔ آ پیا نا کسے نوں انگل وی نہ لیسی۔ جا۔ میں کوئی مکار لینا۔ صحیح کرو توں ہی۔ توں آ لوٹے پانی لے۔ چھورا توں جیہڑے باہر بندے بیٹھے نا، انہاں توں کوئی پانی شانی پچھ لے۔ بندہ تیری شادی ہو جاسی۔ ایہہ اگلی گل نہیں دسنی۔ ہاں؟ ٹھیک ہے، آ سوٹ رہے۔ ٹھیک ہے۔ ہن آ جاندے میرے خلیفے۔ انہاں نے میں نا، تے کوئی پھکے شکے ہور مریسیں نال۔ سب پھکے رل کے مریندے ہوندے آ۔ اچھا۔ ہاں۔ او کدے گیا ہے؟ آ گیا۔ او۔ او بندے پئے آہندے اساں پانی کوئی نہیں پیونا۔ او بابے دا کم ہے۔ پانی گھلیا چھوا میں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، صحیح ہے۔ اس کو دم پڑھنا۔ ایہدے تے پھکے شکے مارو۔ میں وی نال نال پڑھدا۔ میں تے بڑی کوشش کیتی۔ ہاں۔ نہ مینوں بکرے لبھن تے نہ مرغا۔ ادھار ہو گیا، ایمان نال ای گل ہے۔ میرا بندہ گھل دیویں تے میں انہوں دے دیساں، یا پیسے گھلا دیساں، او تسی آپے لے لویا۔ تے میرے بھرا نوں گھلاؤ۔ ساڈا تاں مال بھکھا مر گیا، پٹھے ساتھوں کوئی نہ دے چون کر بندا ہے۔ لین دے تے تھوڑا پھکا شکا مارن دے سانوں۔ اچھا، کرو دم۔ ہاں، میں پڑھاں۔ شنتری منتری آ یو ایس سی۔ ہن تیرا کم ہو جاسی۔ آ ٹانگا پا، ٹانگا۔ تیاری کے بعد پر۔ چل۔ چاہ پینی۔ ہو گیا دم۔ پانچ۔ اے ہو گیا صحیح۔ ٹھیک ہو گیا۔ صحیح ہو گیا۔ او توں میرے کول آ۔ ایتھے میری گل سن۔ اچھا۔ انج کریں۔ ہاں۔ صحیح گلاں کردا پیا۔ ہاں، صحیح ہو گیا۔ ہو جا۔ ہاں۔ جیہڑا ایہدا نا رشتہ۔ اچھا۔ او کوئی جیہڑی اے گلابو گلابو آہندا، اوہدے نال ایہدا رشتہ کرا چھڈو۔ او گلابو کیہڑی ہے؟ مینوں تاں پتہ کوئی۔ صحیح ہو جاسی، بالکل فٹ ہو جاسی۔ جاندا توں اوہنوں؟ ہن جاندا اے گلابو نوں۔ ہسے ہی ہن۔ ہن اوہ ٹھیک ہو گیا، ہن اوہ تے۔ اچھا موڑے بابا جی، تسی کوئی حل کڈھاؤ، سانوں رشتہ لا دیواؤ۔ چلو ٹھیک اے، انہاں نوں میں سدینا۔ دگنے پیسے دیساں۔ انہاں نوں میں سدینا۔ اچھا۔ ایتھے گل بات کر لیندے۔ توں ہدیے دا انتظام کر۔ ہدیہ میں کر لینا، فیر اسی جاندے آں، تسی سدوا کے نا، اسی شام نوں آساں تے تہاڈے کول پتہ کر لیساں۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے۔ چل، خنزیر ایویں اوکھا کیتا ہویا اے، میں اوتھے گل دس چھوڑی۔ جوڑ جاسی۔ جوڑ جاسی۔ ایں کرو، توں جا تے او گلابو دا نہیں جیہڑا بھرا، ہاں۔ اوہنوں سد کے لے آ۔ گلابو دا بھرا کیہڑا؟ او انصار۔ ہاں، انصار۔ سد کے لے آ، اٹھا، اٹھا۔ امجد کوئی نہیں ودا۔ ہلا کوئی نہیں، ہلا کوئی نہیں۔ آ دو مڑ کے ہور آمدے پئے نیں۔ دو ہیں؟ ہاں، آمدے پئے نیں۔ آیا۔ او بابا جی، کی حال اے؟ او بابا جی۔ بابا، دوروں پھکے پئے مرے۔ بابا جی۔ بیٹھا اے۔ بابا، آ میرا چھوٹا بھائی اے۔ ہاں، ایہہ گلابو دا رشتہ سانوں چاہیدا اے۔ گلابو دا۔ گلابو دا؟ گلابو دا رشتہ لیندے ودے۔ اور آؤ نا۔ ایتھے بہہ نا۔ السلام علیکم بابا جی۔ توں ایدوں آ۔ بابا جی۔ کون اے او بابا؟ کون اے؟ اے کون اے؟ اوئے، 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 بہو نا، بہو، بہو، بہو۔ اک منٹ ترکڑو۔ تینوں گلابو ڈھیونی اے، گلابو تیری اے۔ نہیں، نہیں، میری بھرجائی تساں دی اے۔ او توں کون اے؟ گلابو گلابو ساڈی اے۔ اک منٹ نا۔ ماری جان۔ بابے لا۔ گلابو لے کے دے۔ او بھائی، گل تاں سن، گل تاں سن، کی رولا اے؟ یار، میری گل سن۔ یار، میرا بھرا پسند کردا اے۔ میرا چھوٹا بھائی۔ اک منٹ بھائی جان، اک منٹ گل سنو۔ گلابو، سدو، کیہڑی اے گلابو، اک واری؟ سدو بابا جی، گلابو۔ اک منٹ حوصلہ کرو، کیہڑے تسی مردے پئے ہو؟ اک منٹ حوصلہ کرو، گلابو نوں سدو۔ کیا گلابو؟ سدو گلابو۔ سدو گلابو۔ گلابو میری اے۔ اگے آیا۔ اوئے، اک منٹ۔ ہن توں گل کر چھوڑی، اک منٹ۔ گلابو ویکھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اک منٹ، کیا پہلے میں بھرجائی ویکھنی اے۔ پہلے میں بھرجائی ویکھنی اے۔ کوئی ویکھن تے دیو، ویکھن تے دیو۔ بھرجائی منہ وکھانا نا، اک منٹ۔